یہ اللہ رب العزت نے قرآن کی محفل ہے، جتنی دیر اس جگہ اتے بہنا اپنے دل نہ حاضر رکھنا، بارش لگی ہوئی ہوئے، سین نے اندر کوئی برتن سدھا پہ ہوئے، اس نے وچ کوئی نہ کوئی رحمت نکلنی ڈھے پونی، اور وسنی بارش وچ سین وچ برتن الٹا پہ ہوئے، وہ خالی نہ خالی رہ وینا۔ انشاءاللہ قرآن مجید نے بارش ہو سی، اشاعت التوحید و سنن علماء نے خاصا کہ جیڑی گل کریں اللہ رب العزت نے قرآن نہ حوالہ یا آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمان نہ حوالہ دینے، اس واسطے اپنے دل نہ زد اور اناد نے کو خالی کر کے بمنا۔ جس ویلے اساڈا دل زد اور اناد نے کو خالی ہو سی، ضرور اللہ رب العزت نے طرفوں اساڈے دل نے اندر اللہ رب العزت نے قرآن مجید نے انوارات جمع ہو سن۔ میں تو شدی درمیان اور حضرت قاری صاحب نے درمیان زیادہ دیر حائل نہ ہونا چاہنا، اور جلسے نے منتظمین نے خواہش بھی یہ ہے کہ جلدی پروگرام تاکہ پایا تکمیل تک پہنچ ونجے۔ ہون تو سڈے سامنے خطاب واسطے میں دعوت دینا وائز بالقرآن حضرت مولانا قاری محمد سلیمان صاحب کہ وہ تو سڈے سامنے قرآن و سنت نے روشنی میں اور قرآن مجید نے انوارات اور قرآن مجید نے جواہر پارے تو سڈے سامنے پیش فرماون حضرت مولانا قاری محمد سلیمان صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چھوڑ دو جو میں آپ ہی کرے نا میرا خیال ہے تجھے پیر ہٹا دینا میں کر گئی نا، بس ٹھیک تھی ویسے پکا کر سکتا۔ بسم اللہ الرحمن ان الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدًا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذريته
ذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قال النبي صلى الله عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين، أو كما قال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل صد احترام معزز محترم علماء کرام، سامعین گرامی قدر، بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستوں، اج دے اس خوبصورت پروگرام دی غرض و غایت تساں حضرات معلوم ہو چکی ہے کہ ایک عزیز بچے نے اس جلسہ گاہ دے نال متصل جڑی مسجد ہے
ساڈے عزیز بھائی مولانا محمد مشتاق صاحب اس مدرسے وچ یا مسجد وچ اللہ دے قرآن دی خدمت وچ مصروف ہیں۔ انہاں کول ایک بچے نے قرآن مجید دی ناظر تعلیم مکمل کی تھی۔ اس بچے دے والد صاحب دے دل دی خوشی اور تمنا کہ میں اپنے اس خوشی دی موقع تے میرے بچے جڑی کتاب ناظرے پڑھی ہے اس کتاب نو سمجھاون آلے علماء نو بلا کے تے کیوں نہ لوگاں نو اللہ دا قرآن سنا دے۔ حقیقت مسلمانوں اس بچے دے والد صاحب واسطے صرف آج خوشی نہیں، انشاءاللہ وہ بچہ کل حافظ بن سی، انشاءاللہ وہ بچہ کل قرآن دا عالم بن سی۔ آکھو انشاءاللہ۔ پھر جدو عامل قرآن بن ویسی اج اس دے والد نو جڑی خوشی ہے نا، کل قیامت دے میدان وچ جڑی خوشی ملنی بس اس دے نال دی کوئی خوشی کوئی نہ ہو سی۔ او بھرا میدان ہو سی، سارے انسان اتھے موجود ہو سن، اور انہاں انساناں دی موجودگی وچ پروردگار عالم اس بچے دے والدین واسطے سٹیج بنوا دے سن۔ اور اس تے بٹھے سن۔ دنیا وچ ہوندا کسے دا پتر کوئی کارنامہ انجام دیندا، اس نو بڑے بڑے لوگ انعام دین دن تے کدیں کدیں ساڈے ملک دے رواج دے مطابق اس دی تاج پوشی کیتی ویندی، لیکن اتھے تاج پوشی کون کریندا؟ ملک دا صدر، وزیر اعظم، کدیں گورنر، کدیں وزیر اعلیٰ، کدیں اس تو چھوٹا طبقہ کوئی چھوٹا عہدیدار۔ میرے بزرگ مسلمان بھائیو، ذرا تصور دی دنیا وچ بنجو، اتھے اس دی وزیر اعظم یا گورنر تاج پوشی کریندا تے دن قیامت دے حافظ و عامل قرآن دی تاج پوشی میرا پروردگار آپ فرمے سی۔ اتھے ویکھن والے مخصوص لوگ ہو سن
چند لوگ ہو سن تے اس میدان وچ ویکھن والے اللہ دے نبی ہو سن، اولیاء ہو سن، شہداء ہو سن، شب زندہ دار ہو سن، تہجد گزار ہو سن، ساری انسانیت تکیندی پئی ہو سی اور اللہ اس دی تاج پوشی کرے سی۔ تے اے جیڑی دنیا تے ہوندی نے نا، اے عموماً پانی چڑھا ہویا ہوندا نے، اس تے سونے دا وچوں ہر شے کھوٹی ہوندی نے، اتھے تے اتھے نبی کریم محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس تاج دی روشنی سورج دی روشنی نالوں زیادہ ہو سی۔ کیوں بجھانے پہ ہو؟ سڈ خیر میرے چلا دو کچھ نہیں دیتا تو ان کو اس تو مسئلہ تو کوئی نہیں نا جی بھائی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائندے اس تاج دی روشنی سورج دی روشنی نالوں زیادہ ہو سی۔ آج سورج کتنا دور ہے، سائنسدان آدن 500 سال دے فاصلے تے کھلوتا بندہ ٹرے تا، ایڈی روشنی فرمایا اس نو تسی انج تصور کرو کہ اے اتنا دور ہے، اگر اس نو ایک کمرے چ بند کر دیتا ونجے بات کتنی روشنی ہو سی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس نو کمرے چ بند کرو، اتنی اس چ روشنی نہ ہو سی جتنی اس دے ایک موتی دی روشنی ہو سی۔ اللہ ساڈے اس بھائی نو اپنے بچے دی اے خوشی نصیب فرمائے، آمین۔ تا آکھو چا اچھی آکھو چا آصف صاحب اتنے لگاؤ جی، وہ اتنے لگاؤ جی، مولانا صاحب تسی نے ایک وقت تھلے اتنے لگاؤ، آؤ جی آؤ لگاؤ۔ کر صاحب تسی اتنے لگاؤ جی، لگاؤ جی لگاؤ۔ اے اللہ دی لاریب کتاب پروردگار عالم نے اس امت نو نصیب کی تھی۔ اس قرآن دا ایک حق ہے پڑھنا، دوسرا حق ہے اس دا سمجھنا، تریا حق کے اس نو سمجھ کے تے اگے پہنچاونا۔ پڑھنا، سمجھنا، عمل کرنا، بات اس نو اگے آکھو تا صحیح بولے سو تا میں نے پتہ لگ سی رات پہ گئی کہ پتہ تسی وچ اکھی نوٹی پہ ہو۔ ہاں مولوی تادن نے موئے نہیں سن دے، میں تاداں ستے ہوئے بھی نہیں سن دے۔ اگر کسی دا پیرو مرشد ہوئے تے او آوے باہروں سفر کر کے تے آ کے گھر آ کے سین پوے، اس دا ایک مرید ہوئے تے او آوے ہن او حضرت اوری ستے پہ ہومن تے او آ کے آکھے اللہ دا نامی میڈے کن دعا کر میرا پتر بیمار ہے، اس نو اللہ شفا چا دے وے، مرشدہ دعا کر۔ او جڑے کول بیٹھے ہوندن او آدن او عقل دیا ماریا ہویا حضرت اوری جے ستے پین تے تو پہ دہائی دیندا، اے جسے لے جاگ سن توت تو انا اس واسطے مین کے پتہ بچو تسی ستے پہ ہو،
موئے تو انجے کو نہیں نہ بیچارے سن دے ستے ہوئے بھی کوئی نہ سن دے خلاق عالم نے کیڈا کرم کیتا کہ سن اے عظیم کتاب عطا فرما دیتی مسلمانوں خدا دی قسم ہے اے ہدایت نامہ تا آ گیا ہاں بھی جے بندہ اس دی دتی ہوئی ہدایت تے نہ ٹرے تا او آکھ سکدا کہ میں تا پتہ کوئی نہیں آیا ہدایت نامہ آ گیا رہنمائی کرن والی کتاب آ گئی مسلمانوں ہاتھ جوڑ کے عرض کرے نا آؤ اس کتاب نو ٹھپ کے گھراں وچ نہ رکھو اس کتاب نو کھولو تے اے کتاب تہن دسیندی ویسی اے ہی راہ ویندا پہلے جس راہ تے ٹرسو تا سدھے جنت وچ پہنچ ویسے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا كَبِيرًا رب ذوالجلال اپنی لاریب تے آخری کتاب ارشاد فرمیندن ان ھذا القرآن یہدی ہی اقوم اور دنیا تے حیران پھرنا لے ہو لوگا دن جی کدے ونجاں جس پاسے تکیندیاں اتے مولوی ہوندن پگڑیاں بدیاں ہویاں اینکاں پائیاں ہویاں بڑے بڑے مولوی ہوندن ہتے تکیندیاں تا او آتا ساڑھے آلے پاسے آؤ ہتے نہ منجو انتا گمرائی آلے رستے تے گھدی ویندے نے ہتے جے بندہ ٹردا تا ہتو آلا مولوی لنگوٹا کا سکھیندا او آتا انہ دے نیڑے نہ لگائے انتا گمرائی آلے پاسے ویندے پہنے ساڑھے نال لگے آؤ پت ہتو آواز آن دیئے ہتو آواز آن دیئے او بندہ شودا ان پڑھتے جٹتے آرابی تے دیہاتی جیا بندہ ہے پتہ کوئی نہیں لگدا جن جے تسی بھی آنکھ دے راندے ہو اسی کیڑے پاسے ونجاں ہتے بھی مولوی صاحب ہوندن ہتے بھی مولوی صاحب ہوندن ہتے بھی پیر و مرشد ہوندن اس پاسے بھی پیر و مرشد ہوندن اسا کیڑے پاسے ونجاں ہتے ٹر دیاں تا ان مولوی کو جا دن ادے ٹران تا ان مولوی فتوے لامن لگ پوندن لہذا اسا تک دئی بھی نہ ویندے او میرے بھائیو اے تا بالکل گل غلط ہے تواڈے والی بندہ آکھے میں بیمار ہویا ہسپتال وچ ویندیاں ایک ڈاکٹر آدا جی اے تون اے بیماری لگ گئی ہومیوپیتھک دا انجادا ایلوپیتھی والا انجادا دوسرا انجادا جناب ایک دا ہی بیماری ہے دوسرا دا ہی بیماری ہے انہاں دا اتفاق نہ ہوئے تک کے خیال نے علاج کرامنا چھوڑ دیندے ہو جی کہ کریں دیو بات آدھو نہیں اس ڈاکٹر نو سمجھ نہیں آئی فلانے ڈاکٹر کول ویندیاں اس نو سمجھ نہیں آئی فلانے کول ویندیاں عقل مند بندہ انج نہیں کریندا ڈاکٹر دا اختلاف ہو گیا ہے لہذا میں علاج ہی نہ کرویندا نا میرے بھائیو جن جے اندے آکھ دیو اس تو کوئی اچھا ڈاکٹر ہے تو اس کول ویندیاں اور میرے بھائیو جے جا اختلاف بن منجے بات تسا ادے ادے نہیں مننا پروردگار عالم فرمیندن انہاں دی نہ من میں تا تیری رہنمائی واسطے میں راریب کتاب بھیج دیتی ہے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام او آوا بندہ میں 1400 سال گزر گئے پہلے میں قرآن نازل کیتا ہے میں اس واسطے بھیجے اے بھلیاں تے بھٹکیاں نو او اس دور دے احبار تے رہبان تے پنڈت تے
قدری لوگاں نو غلط رستیاں تے لائی کھلوتے ہیں، غلط رستیاں تے گدی ویندے ہیں۔ کوئی اس پاسے چھکیندا ہے، کوئی آدھے کلیسا وچ آسے تے نجات ہوسیا، کوئی آدھے گرجا گھر وچ آسے تے نجات ہوسیا، کوئی آدھے مندر وچ ویسے تے نجات ملسیا، کوئی آدھے حضرت عیسیٰ دی الوہیت منے سے تے نجات ملسیا، کوئی آدھے حضرت عزیر دی الوہیت تو منے سے تے نجات ملسیا، کوئی ادھے مولوی آدھے، کوئی ادھے آدھے۔ اللہ پاک آکھیا ہٹ انہاں دے کولو، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام۔ او بندہ اے سارے رولے پائی کھلوتے نہیں، انہاں دے پیچھے ڈر تر سے تا ہر جائی تے ون کے یو ٹرن کرنا پوسیا۔ او یو ٹرن والی برادری اے آدن یو ٹرن نہ کرو تو او کو لیڈر ہوندا۔ واہ، اللہ پاک فرمائندے نے سارے یو ٹرن والے نے انہاں کولو بچو، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم۔ پکی گل نے، لوہے لیک گل نے، لوہے لیک گل نے، لوہے تے لیک لگی ہوئی گل نے، اے لوگو تحقیقی گل نے۔ ھذا القرآن یہدی للتی ہی اقوم۔ ذرا قرآن دے کول تانا، بدقسمتی ہے اساں بن قرآن رکھی ودیاں، کوئی سرے تے چا چیندا، کوئی کچھ چا پیندا، کوئی خالی چم کے چا رکھیندا ہے، نا وہ میرا بھائی نا۔ اللہ پاک فرماندے کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور۔ ایک کتاب تا میں بھیجی اس واسطے او جڑے کھائیاں وچ ڈٹھے پینے، شرک و کفر دیاں زلالت گمراہی دے کھوہ وچ ڈٹھے پین، انہاں قرآن سناؤ۔ اے قرآن میں اس واسطے بھیجے ہے زلالت دیاں کھوہاں چو، انہاں گمراہی دے اندھیریاں وچوں کڈ کے انہاں گھناؤ اس نور والے پاسے جس نور دے نیڑے لگے او نور انہاں دے دل چاسی، او جس نو تساں ایمان والا نور آکھ دے او مسلمانو، او نور آسی، اس نور دے چاننے تے بد دن قیامت دا آسی۔ اے بندہ ہو سی اللہ دا قرآن آدھا یسعى نورہم بین ایدیہم و بایمانہم، اگے پیچھے نور ہی نور ہو سی، او ایمان علی نور، جس ایمان دے نور نو قرآن نے مزین کیتا۔ اس جڑی راہ دسی ہے اس تے بندہ ٹردا گیا، او اجرے اس دور سدین دے پے او آدھے ہدو پیا کم بندا، ایک آدھے ہدو کم بندا، ایک آدھے ہدو کم بندا۔ اللہ دے پاک پیغمبر خاتم الانبیاء، خاتم المرسلین، خاتم النبیین حضرت محمد مصطفیٰ احمد مجتبی، محبت نال پڑھو اور پچھلے بھرا بھی پڑھو، صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ او لوگ دعوتاں پہ دین دینے، آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے بھیجیا تے بھیج کے آکھیا ونج میرا پیغمبر لوگ کیڑیاں چیزاں دے نال پہ دعوتاں دین دینی، او اپنیاں کتاباں چائی کھلوتے نہیں، کوئی ہندو آندہ پہ آئی، کوئی ہندو بل بل کریں دا آندائی۔ میرا پیارا پیغمبر صلی اللہ علیہ وسلم تسا من کے کرو، فرمایا ذکر بالقرآن من یخاف وعید، جڑا میری وعیدہ کو ڈرانا لا، ذکر بالقرآن، ذکر بالقرآن، نصیحت کر اس نو قرآن دینا۔ وانج میرا پیغمبر قرآن سنا، مسلمانوں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اے اللہ دا قرآن سنایا، بات قرآن سنیندا گیا، بات انہاں دے دلاں وچ او جے کچھ پہلے لوگاں پا رکھا ہے، قرآن آیا، قرآن کوچی چا ماری، او جڑیاں گمراہی دیاں چیزاں ڈکیاں پیاں ساریاں پار چا کڈھیاں، اے دل دیاں تختیاں تے او جے کچھ اکرا ہویا ہے اس نو چا ختم کیتا ہے۔ اللہ دا قرآن جنجے جنجے نک
بخش ہوتا گیا ہے، او گمراہی دے رستے چھٹ دے گئے، چونکہ ساری گمراہی دے رستے تے ٹر دے پے، کوئی ود کول، کوئی سوا کول، کوئی یغوس کول، کوئی نصر دے کول، کوئی جڑا تا حبل دے کول، کوئی لات کول، کوئی منات کول، کوئی دے کھلوتا، کوئی دے کھلوتا، کوئی دے کھلوتا، ہدے دہائی پہ دیندا، کوئی اس پاسے دہائی پہ دیندا، کوئی دے عاجزیاں پہ پیش کریندا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آئے نے اللہ دا قرآن سنایا، فرمایا لوگوں کوئی نہ جنہ دروازیاں تے گئے کھلوتے ہو اتھوں ککھ بھی نہیں ہوندا، انہاں دے اختیار وچ کچھ نہیں نے، کس دے غیر دے دروازے تے بن کے فریاداں پہ کریندے ہو، ما یملکون من ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير۔ کتمیر دے بھی مالک کوئی نہیں، کوئی کتمیر دے مالک کوئی نہیں، کتمیر تا جان دے مسلمانوں، اللہ پاک کا دن اے کھجور دی گٹھلی وچ او جڑا ایک دھاگا جیا پیا ہوندا یا اس تے ایک کفن جیا ولیٹا ہویا پیا ہوندا، او جھلی کدے ویکھی نے؟ کھجور تا من کھا ویندو، میرے خیال او کدے نہیں ویکھی۔ او کتمیر اللہ پاک فرمیندے نے اس دے بھی مالک کوئی نہیں، جڑا اس دا مالک کوئی نہیں، اس دے سامنے بندہ دہائی پیا دیندا ہے۔ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ذرا قرآن سنا کے انہوں دسو، اے تا مولویاں دی منی کھلوتے تساں قرآن سناؤ، قرآن کس دی کتاب ہے؟ جی اللہ دی کتاب ہے نا، تے بندہ تا دنیا چ آیا ہی اسے واسطے حکم اللہ دا ہوئے تے طریقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ہوئے۔ ساڑی بھائیوں یہ دعوت ہے، آؤ حکم اللہ دا، حکم اللہ دا مننا، اس حکم نو ادا کنجے کرنا او طریقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا۔ حکم اس دا آندہ اے وہی اس دا حکم ہے، اے علمی قرآن ہے، اے علمی قرآن 3 سے پارے آندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی عملی قرآن ہے، جس دا حکم اس دیتا میرے نبی نے کر کے بکھا دیتا۔ مسلمانوں اے عظیم الشان کتاب اللہ نے بھیجی، اس سے واسطے بھیجی کہ لوگ حیران تے ششتر نہ رون، اے ہنجاکھدا اے ہنجاکھدا اے ہنجادا، فرمایا چھوڑ انن، میں تا تیری رہنمائی واسطے قرآن بھیجیا، اس دے پیچھے ٹر، تے اس دے پیچھے ٹر سے نا تمت قرآن اس جگہ تے اس راہ تے تین گنوے سی، ہی اقوم، میں اج کل دی بولی جس دا میں نہ کرن ہوندا یہدی للتی ہی اقوم، اس راہ دی طرف رہنمائی کریندا جس راہ وچ یو ٹرن کوئی نہیں آندا، اے براہ راست سیدھا صراط مستقیم، صراط سوی، او رستہ جس رستے تے بندہ ٹر پوے تے سیدھا جنت تک پہنچنا، بن کے رب نال ملاقات کریندا، او رستہ کون دسیندا؟ ذرا اچا آکھو، قرآن دسیندا، اللہ دا نام ہے، اس دے نیڑے لگو، خالی بند کر کے گھروں نہ رکھو، مسیتج بند کر کے نہ رکھو، ساڈے گھر شکیس آ گئے، شکیس دے اچھے سی قرآن رکھیں دیاں تے تھلے ٹیلی ویژن رکھیں دیاں، او نہیں کھلدا تے اے تھلا ہر روز کھلدا، انجان گل ہے تے ہن تو اس دی لوڑ ہی کون رہی، اے ہیڈا سارے ہتھے نہ پایا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ رب العزت نے ساڈی رہنمائی واسطے بھیجیا، تے جڑے دلاں چ روگ لگ دے نا، بیماریاں لگ ویندیاں، مسلمانوں اے جسم ہے نا، جسم
یا چلو انچا سمجھو انسان کتنی چیزاں دا مرکب ہے؟ اے منی انگلیاں تک کو چاہ کتنیاں؟ دو، ایک جسم تے دوئی او جنچ اے وے ان تا بول پاؤ دوئی کیڑی شے وے جی؟ روح۔ اے دو چیزاں دا مرکب ہے۔ اے جڑا جسم ہے نا ای بھی بیمار تھیندا، انسان دا روح بھی بیمار تھیندا نے۔ اے جسم بیمار تھیا اللہ شالا کہہ کو نہ لائے، دل دی مرض لگ گئی، شوگر ہو گئی، ذیابیطس ہو گئی، ہاں جی بلڈ پریشر ہو گیا، فلاں فلاں فلاں، نزلہ لگا، زکام لگا، بخار ہویا، اے کیڑی شے بیمار ہوئی؟ اے جسم۔ اے انہاں بیماریاں نال بیمار تھی ویندا تے انسان دی روح بھی بیمار تھی ویندی۔ اے کدیں شہراں چ ویندے رہندے ہو؟ خالی منڈی تے ویندے ہو کہ اتھے لکھے بورڈ لگے پڑے یہاں پر روحانی علاج کیا جاتا ہے، پڑھتے رہندے ہو؟ اکا کوڑ مریندے نے، حقیقتاً کوڑ مریندے نے۔ اور میرے بھائیو اے جسم بھی بیمار تھیندا تے روح بھی بیمار تھیندی۔ جسم بیمار تھیندا ہن بیماریاں لگدیاں انتا تے روح بیمار تھیندا بندہ کفر کریندا، شرک کریندا، بدعت کریندا تے بندے دا روح بیمار تھی ویندا۔ اوے مسلمانوں اللہ نہ کرے کسے نو ہارٹ دا مسئلہ ہوئے جنہاں اے وے اللہ شفائے کاملہ عطا فرمائے، اچھی آمین آکھو۔ اگر ہو گیا ہارٹ دے ہسپتالن پنڈی چ، لاہور چ، کراچی، کوئٹہ، پشاور، بڑے بڑے ہاسپیٹل ہارٹ دے بڑے بڑے اسپیشلسٹ ڈاکٹر بیٹھے، ہارٹ دے ہاسپیٹل موجودن، انہاں دا علاج اتھے ہوندا تے جے روح بیمار تھی ونجے اے جڑے بورڈ لائی پین روحانی علاج دا انہاں کول ننے ہوندا۔ روح دا علاج قرآن کریندا۔ کون کریندا؟ تے اے میں نہ آکھدا، اللہ آکھ دین یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ اے لوگو، ایھا الناس، او انسانو، قد جاءتکم موعظۃ من ربکم، پکی گل نے جاءتکم موعظۃ من ربکم، آ چکی ہے تہاڈے کول تہاڈے رب دی طرفوں اے واز، نصیحت، تذکرہ، یاد دہانی اس بھیج دیتی ہے۔ اے اس بھیجیا ہے، فرمایا وشفاء لما فی الصدور، اے دلاں دی بیماریاں دا علاج بن کے آیا ہے، شفا بن کے آیا ہے۔ ہاں جی جسمانی دل بیمار تھی وے تا ہاں دل دیاں ہسپتالاں وچ بن کے علاج کراؤ، جے روح والا دل بیمار تھی وے تا روح دا علاج قرآن دے ہسپتال چو کراؤ۔ اے قرآن روحاں دا علاج کریندا ہے۔ یا انج چا سمجھو مسلمانوں، اے جڑا ساڈا جسم ہے اے جسم مٹی کولو بنیا ہے، مٹی کولو بنیا، ساڈے ساریاں دا ابا ایک ہے، او ابا جی ساڈے انو اللہ مٹی کولو بنایا، خلقہ من تراب ثم قال له کن فیکون، وقت اللہ نے تولد تناسل دا سلسلہ چا بنایا، لیکن اگر اس تے بھی تساں خلاصے تے بنجو، ہاں جی نچوڑ تے بنجو، اس دی بنیاد بھی مٹی بن دی ہے، تا گویا اے جسم مٹی کولو بنیا، اے جے مٹی دا
بنیا تا اس دی غذا بھی اللہ مٹی چو پیدا کیتی ہے. اے جڑا ساڈا جسم ہے گوشت پوست والا اس دی جتنی غذا ہے جیڑی شے کھیندا جیڑی شے پیندا اللہ کتھوں پیا کڈھیندا زمین چو پئی نکلدی ہے اے مٹی چو پئی نکلدی ہے جی جسم دا جسم مٹی دا تا غذا بھی مٹی چو پیدا کیتی ہے تے انسان دے اندر دوئی کیڑی شے وے روح ہے اے روح تا اتو آئیے یسالونک عن الروح قل الروح من امر ربی اے تا اتو آئیے اے اللہ نے پیدا کر کے اتو بھیج دیتی ہے. مسلمانوں اے جسم مٹی دا غذا بھی مٹی دی روح اتو آئیے تا اللہ روح دی غذا بھی اتو بھیجیے. اے قرآن روح دی غذا ہے. تساں سن دے پڑھ دے راندے ہو آدھے نہ کہ موسیقی روح دی غذا ہے. لوگ نعرے پہ ہن تو انجے ترقی ہو گئی مسیتاں وچ فلماں پیاں بن دیاں بات ترک دے صدر تین سلام پیش کریں دیاں تو عجائب گھر نو مسیت بنیندا او آیا صوفیہ وچ او ترک دا صدر عجائب گھر نو مسجد بنیندا مسجد پہ بنیندا تے ساڈے کولو مسیتاں وچ فلماں دے گانے پہ فلمائے ویندے اے اللہ دے عذاب نو دعوت دتی جا رہی ہے خدا دی پکڑ نو دعوت دتی جا رہی ہے. من حیث القوم سن اللہ کو توبہ کرنی چاہیے. اے اس حال پہنچی کھلوتی حالت روح بیمار ہوئی کھلوتی ہے. اس دا علاج موسیقی نہیں روح دا علاج کیڑی شے ہے جی ایک قرآن روح دا علاج ہے. سن دے رہے ہیں الا بذکر اللہ تطمئن القلوب. اے قلوب نو دل نو تسکین مل دیئے نا تا کیڑی شے نال آکھو اللہ دی یاد نال. کیڑی شے نال اے ذکر اللہ ہے نا. اللہ فرمائیں دن انا نحن نزلنا الذکر اے قرآن دا نام ہے ان ہوا الا ذکر للعالمین. اللہ نے جہان واسطے اس نو نصیحت بنا کے بھیجا اور اے یاد دہانی ہے. مسلمانوں جس ویلے بندہ قرآن دی دسی ہوئی راہ تو ہٹدا رستے تو ہٹدا نا یقین کر لو اے قرآن پچھو بندے نو آوازاں دیندا او کدی ویندا پیا اس دا دروازہ چھوڑ کے کسے غیر دے دروازے تے. حالانکہ تیریاں حاجتاں پوریاں کرنے والا صرف اور صرف کون ہے ذرا اللہ دا نام تو اچا گنو اللہ دا نام محبت نال اچا گنو اللہ اپنی رحمت وسا دے سی. ان اکسن ہن تا نہ تھی وے وجلسہ تا کرون دے سارے دیاں ایک بندے نہیں اور ساری مخلوق دیاں ضرورتاں تے حاجتاں ایمن کے نہیں. اسی تا دے نا فلانے کول گیاں تے ہنج تھی گیا. میرے بھائی بزرگ کدے بکھرے تے اج کے سوچیں بکھرے تے اج کے سوچیں اے جڑے کیڑے تے مکوڑے چیونٹیاں پیڑیاں انہاں روزی کون دیندا انہاں دیاں ضرورتاں کور پوریاں کریندا. اے کیڑے اڑدے ودن انہاں دیاں ضرورتاں کون پوریاں کریندا. اے پرندے پکھو بن کے رات کو اپنے گھونسلے وچ بسیرا پہ کرین دن او صبح اٹھ دن کس دا نام گن دن کس دا وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ. تے ایک جگہ تے اللہ پاک فرمائیں دن قرآن پاک اے جتنی باقی مخلوق نے کُلٌّ قَدْ عَلِمَ صَلَاتَهُ وَتَسْبِيحَهُ اے سارے دے سارے کُلٌّ قَدْ عَلِمَ صَلَاتَهُ وَتَسْبِيحَهُ. تو ہن ہر عیدی تے دسنا پوندا عید ہنج پڑھنی نے جنازے چ دسنا پوندا جنازہ ہنج پڑھنا نے ہاں جی فلاں کم ہنج کرنا نے.
اللہ پاک آدن اے تا تواڈا مسئلہ، اے جتنے چرندے پرند نے، اے جڑے اڑن والے پرندے نے، زمین تے رینگ رینگ کے چرن والے چرندے نے، اے جتنے پیراں نال پے ٹردے نے، رینگ رینگ کے زمین تے چلدے پے نے، پروردگار عالم فرمائندن کل قد علم صلاتہ و تسبیحہ، اے سارے دے سارے اپنی نماز بھی جان دین تے اپنی تسبیح بھی جان دین۔ انہاں نے اپنی نماز دا پتہ تے کدے میں ہن آکھاں چا ناراض تا نتھی سو نا جی، نتھی سو، اپنی جگہ تے بیٹھے ہو، سچے تے صدقے دل نال دسائے کتنے میرے بھائیاں کفتیانی نماز پڑھی ہے۔ میں ہاتھ نہ کھڑے کر بیندا، اپنے دل کو لو پوچھو، اسی غافل ہاں، لیکن کلن قد علم صلاتہ و تسبیحہ، اس نے اپنی نماز بھی یاد ہے، تسبیح بھی یاد ہے، او صبح اٹھدا ہے، اس دا ذکر کریندا، اللہ اس دیاں ضرورتاں پوریاں کریندا کہ نہیں؟ اور میرے بھائیو انہاں دیاں ضرورتاں، چرندیاں دیاں، پرندیاں دیاں، جانوراں دیاں ضرورتاں پوریاں کرن والا اللہ، ہر ایک دیاں ضرورتاں پوریاں کرن والا اچا نہ گنو اللہ دا۔ میرے انتہائی قابل احترام مفسر قرآن حضرت مولانا علامہ احمد شعیب خان صاحب مدظ العالی تشریف لے آئے، میں انہوں خوش آمدید آداں، اللہ انہوں دا آمنا اس علاقے واسطے خیر دا ذریعہ بڑھا ہے، آمین آکھو۔ الحمدللہ ثم الحمدللہ، ساڈے بزرگاں دا، ساڈے خطیباں دا، ساڈے مقررین دا اکو ایک اصول ہے کہ اس اللہ دی مخلوق اللہ دا قرآن سناؤ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سچا سچا فرمان سناؤ، اے انسانیت واسطے ہدایت بنے، اللہ تعالیٰ انہاں دا آمنا بھی علاقے واسطے خیر دا تے ہدایت دا ذریعہ بنا دے۔ میں انہاں دا شکریہ بھی ادا کریں دا کہ اسی خالی انہاں ایک فون کریں دے ہاں، وہ تشریف لے آندے، اللہ تعالیٰ انہاں دی زندگی وچ، عمر وچ، علم وچ، تقوی وچ اللہ مزید برکت عطا فرمائے، آمین آکھو۔ چونکہ وہ تشریف لے آ چکے لہذا ہن تہاڈے تے انہاں دے درمیان میں زیادہ دیر نہ بیٹھنا چاہندا، اللہ آکھیا سنیا قبول و منظور فرمائے۔